بسم اللہ الرحمن الرحیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ تبارک و تعالی نے اس آیت کریمہ دے اندر پاک محبوب صلی اللہ علیہ وسلم دی درود پاک دی فضیلت دے بارے ارشاد فرمائے سی۔ اللہ پاک ارشاد فرمیندے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی۔ اللہ ارشاد فرمیندے میں بھی اور میرے فرشتے بھی نبی پاک علیہ السلام دی مبارک ذات دے اتے درود پاک بھیجے نے۔ اے ایمان والو تساں بھی میرے محبوب علیہ السلام دی ذات بابرکات دے اتے درود و سلام دا ورد کرنے۔ پتہ چلا کہ پاک محبوب علیہ السلام دی مبارک ذات دے اتے درود پاک بھیجنا اے اللہ پاک دی بھی سنت ہے اور فرشتیاں دی بھی سنت ہے۔ اور اللہ پاک نے ارشاد فرمائے کہ اے ایمان لو میرے پیارے محبوب دے امتیاں تساں بھی ایہو کام کرنے میرے محبوب دی ذات دے اوتے درود پاک بھیجنے۔ حدیث پاک دے اندر آندے ایک مرتبہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ماکھی علی مکھی کولوں پوچھا کہ اے دس تیرے شہد دے اندر مٹھاس ہی مٹھاس ہوندی ہے، ان دی وجہ کیا ہے؟ حالانکہ تو مختلف پھلاں دے رس چوسینی ہے، کہیں دا رس کوڑا ہوندے کہیں دا میٹھا ہوندے، لیکن تیرے شہد دے اندر مٹھاس ہی مٹھاس ہوندی ہے، کیا وجہ ہے؟ مکھی نے بڑا ہی پیارا جواب دیتا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جیرے ویلے اساں مختلف پھلاں دے وچوں رس چوس کے ان کے چھتے دے وچ اگل لینی ہے، جویں کہیں قوم دا سردار وڈیرا جیرا بھی فیصلہ کرے قوم اندر تے متفق تھی کہ اندر تے عمل کریں دیے، اور یہ سارے اندر بھی ایک سردار ہے کہ جس وقت اساں مختلف پھلاں دے وچوں رس چوس کے چھتے دے وچ اگل لینی ہے، اون ویلے سارا سردار سا کو حکم نے دے کہ ہن نبی پاک علیہ السلام دی مبارک ذات دے اوتے درود و سلام دا ورد کر دو۔ مکھی دی یا رسول اللہ اے تواڈے نام دی برکت ہے جس دی وجہ دے نال شہد دے اندر مٹھاس ہی مٹھاس پیدا تھی ویندی ہے۔ تا علماء کرام نے اس حدیث پاک دی تشریح دے اندر فرمینے، مفسرین کرام فرمینے کہ جیڑا بندہ اے چاہندے کہ میری زبان دے اندر بھی مٹھاس پیدا تھی ویندے تو کو چاہیدا ہے نبی پاک علیہ السلام دی مبارک ذات دے تے کثرت دے نال درود پاک دا ورد کرے۔ اور علامہ شاہ عبد الحق محدث دہلوی اپنی کتاب مدارج النبوت دے اندر لکھتے ہیں، آپ فرمینے کہ نبی پاک علیہ السلام دے روزے اطہر دے اوتے 70,000 فرشتہ سویرے ڈیوٹی دیندے، 70,000 شام کو دیندے۔ انہاں دا کام کیا ہوندے؟ آپ لکھتے ہیں یعفون القبر، اور نبی پاک علیہ السلام دی قبر اطہر دا طواف کرنے، اور دوجا کام فرشتاں دا ویضربون باجنحتہم، فرمایا کہ اپنے نورانی پر حضور دی قبر انور دے اوتے ملینے، اور تریجا کم فرشتہ دا اے ہوندے ویصلون علی النبی، نبی پاک علیہ السلام دی مبارک ذات دے اوتے درود و سلام دا ورد کرن۔ پتہ چلا کہ جڑے روزہ رسول دے اوتے فرشتے مامور جڑے تھینے کہ او بھی نبی پاک علیہ السلام دی مبارک ذات دے اوتے درود و سلام دا ورد کرن۔ ہی واسطے اللہ کریم نے ارشاد فرمائے کہ اے ایمان والو تساں بھی میرے محبوب دی ذات بابرکات دے اوتے درود و سلام دا ورد کرنے۔ حضرت سیدنا امام زین العابدین رضی اللہ تعالی عنہ دی پاک ذات کو لوگاں پوچھا سونا اے دسو تواڈے نانے دا فرمان ہے کہ میری بنو اسرائیل دا 72 فرقہ ہی، میری امت دا 73 بنسی، اون دے جو ایک جنتی ہو سی، اون جنتی دی نشانی کیا ہے؟ امام زین العابدین رضی اللہ تعالی عنہ نے تاریخی الفاظ ارشاد فرمائے۔ آپ نے فرمایا کثرت الصلاۃ علی جد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا کہ جیڑے لوگ جیڑی جماعت میرے نانے دی ذات دوتے زیادہ تو زیادہ کثرت الصلاۃ درود پاک پڑھسی، فرمایا اوہ جنتی لوگ ہو سن۔ پتہ چلا کہ درود پاک کو کثرت دے نال پڑھنا اے جنتی ہون دی نشانی ہے، علامت ہے، دعا ہے اللہ دی بارگاہ دے اندر اللہ کریم آپ سارے کو بھی نبی پاک علیہ السلام دی مبارک ذات دوتے کثرت نال درود و سلام دا ورد کرن دی توفیق عطا فرماوے۔ وما علینا الا البلاغ المبین۔